اس واسطے اپنی زندگیاں دے اندر تجربہ کر کے دیکھ لو، اے پتر تا مال دے لالچی ہوندے اے پتر تا غرضاؤ ہوندے نے، سچا پیار کرن والے نہیں ہوندے۔ تے دھیاں دا پیار بڑا نکھرا پیار ہوندا ہے، دھیاں دا پیار بڑا سچا پیار ہوندا ہے۔ اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے، ایک بندہ میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوندا ہے، کافر دل دے اندر کلمہ میرے پیغمبر دا موجود، آکے کہندے ہو محمد الرسول اللہ، میرے کولو زندگی دے اندر ایک گناہ ہو گئے، آج میں تواڈے کول اس واسطے آیا کہ میرے اس گناہ دی معافی ہو سکتی ہے یا نہیں؟ فرمایا دس اللہ دیا بندیا تیرے کولو کیڑا گناہ ہو جائے؟ کہندا یا رسول اللہ میرے کولوں بڑا بڑا گناہ ہو گیا۔ فرمایا چوری کیتی ہے؟ آدھے نہیں یا رسول اللہ اس تو بھی بڑا۔ زنا کیتا ہی؟ نہیں یا رسول اللہ اس تو بھی بڑا۔ ڈاکہ مارے نہیں یا رسول اللہ اس تو بھی بڑا۔ فرمایا کتنا بڑا گناہ؟ کہندا یا رسول اللہ 7 آسماناں تے 7 زمیناں تو بھی بڑا گناہ۔ فرمایا دس نہ اللہ دیا بندیا کیڑا گناہ تیرے کول ہویا ہے؟ کہندا یا رسول اللہ اگر پوچھنا چاہندے ہو پھر سنو، ساڈے علاقے دا جڑا سردار ابو جہل ہے اس نے ساڈے علاقے دے اندر اعلان کیتا ہے کہ جس گھر دے اندر بیٹی پیدا ہو جائے بیٹی نو پیدا ہوندیاں زمین دے اندر دفن کر دیتا جائے۔ کیوں؟ کل اگر ساڈی بیٹی جوان ہوئے گی، کوئی بندہ جوائی بن کے داماد بن کے ساڈے گھر دے اندر آئے گا، اساں اپنے گھر دے جوائی نو برداشت نہیں کر سکتے، اس واسطے جس گھر دے اندر بیٹی پیدا ہو جائے اس بیٹی نو زمین دے اندر زندہ دفن کرنا میرا آرڈر ہے۔ اس بادشاہ تے سردار دے آرڈر دے مطابق جس گھر دے اندر بچی پیدا ہوندی رہی اس گھر دا سربراہ اپنی بچی نو زمین دے اندر دفن کردا رہیا۔ یا رسول اللہ میری شادی ہو گئی، میری شادی دے کچھ عرصے دے بعد میرے گھر کوئی امید نہیں پئی لگدی، میرے گھر بچے دی امید نہیں پئی لگدی، میں بڑیاں منتاں تے منوتیاں بڑے ہاڑے تے بڑے نظرانے مننے، آخر کار یا رسول اللہ میری بیوی نو حمل ٹھہر گیا۔ یا رسول اللہ جس ویلے میری بیوی نو حمل ٹھہریا میں بڑا خوش، میری بیوی بھی بڑی خوش کہ اللہ سانو بیٹا دے گا، ساڈے گھر دے اندر رونقاں لگ جان گئیاں۔ یا رسول اللہ جدو 9 مہینے دا وقت گزر دے میرے گھر دی دہلیز دے اندر بیٹا نہیں آندا۔ یا رسول اللہ میرے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی ہے، جس ویلے میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی میرے چہرے دا رنگ بدل گیا۔ اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم۔ اللہ دا قرآن کہندا ہے اس دور جاہلیت دے اندر جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاوے ہاں اس گھر دے واسیاں دے چہرے دا رنگ بدل جاندا ہاں۔ کہندا یا رسول اللہ میرے گھر دے اندر بیٹی دی پیدائش ہوئی، میری بیوی میرے سامنے آ کے بیٹھ جاندی ہے، یا رسول اللہ میرے سامنے ہاتھ جوڑندی ہے، او میرا سرتاج میری گود دے اندر اللہ نے رحمت بھیجی ہے، بڑیاں منتاں تے ترلیاں نال اللہ کولو اولاد لئیے، ہن میں تیری خدمت دے اندر ایک درخواست کر رہی ہاں، میری اس بیٹی نو زمین دے اندر دفن نہ پیا کری، میری اس بیٹی نو زمین دے اندر دفن نہ پیا کری۔ یا رسول اللہ میرا دل تے بڑا سختا، لیکن جس ویلے میری غم گسار بیوی نے میرے سامنے ہاتھ جوڑے نے میرے دل دے اندر بڑا ترس پیدا ہو گیا، میں اپنی بیٹی نو چھوڑ دیتا، میں اپنی بیٹی نو زمین دے اندر
دفن نہیں کیتا یا رسول اللہ ایک دن میں بازار دے اندر چلدا جا رہا سا اچانک میرا سردار میرے سامنے آ رہا ہے میرے سردار نے مینوں کھڑا کر لیا کہندا ہے او اللہ دیا بندیا تیرے گھر دے اندر میری اطلاع دے مطابق بیٹی پیدا ہوئی ہے لیکن تو بیٹی نو زمین دے اندر دفن نہیں کیتا میں تینوں اج دے دن دا ٹائم دینا اگر تو اپنی بیٹی نو زمین دے اندر دفن نہ کیتا میں اپنے ہتھاں دے نال تیرے گھر وڑ کے تیری بیٹی نو زمین وچ دفن کرسا یا رسول اللہ میں اودے نال وعدہ کردا میں اپنے گھر آنا اپنے گھر دے اندر آ کے اپنی بیوی نو کہنا او میری بیوی جلدی کر میری بیٹی نو نویں کپڑے پوا میری بیٹی نو نوا دعا کے سرما لگا کے میری بیٹی نو میرے حوالے کر اج میں اپنی بیٹی نو ماموں نو ملاون واسطے لے کے جا رہا اج میں اپنی بیٹی نو ایدیاں نانکیاں تے لے کے جا رہا میری بیوی نے جلدی جلدی میری بیٹی نو تیار کیتا یا رسول اللہ میں اپنی بیٹی نو چایا اپنے سینے نال لایا نوا دعا کے نویں کپڑے پوا کے نکل دیا ٹائم میں اپنے موڈیاں دے اوتے کئی بھی رکھ لینا یا رسول اللہ چلدیا جس ویلے میں ایک پہاڑ دے دامن دی طرف جان لگا میری بیٹی کہندی ہے ابا جی میرے نانکیاں دا گھر اس سائڈ تے تا نہیں تو مینوں کیڑی سائڈ تے لے کے جا رہی ہے یا رسول اللہ میں اپنی بیٹی دے چہرے دے اوتے تھپڑ ماردا میری بیٹی بیچاری چپ کر جاندی ہے یا رسول اللہ آخر کار میں اپنی بچی نو لے کے اس پہاڑ دے دامن دے تلے چلا جانا بیٹی نو کھڑا کرنا بیٹی نو کھڑا کر کے میں اپنی بیٹی دے سامنے زمین دے اندر ایک گڑا کھودنا شروع کر دینا میں جدو گڑا کھودنا میری بیٹی اپنی نظروں دے سامنے دیکھ رہی ہے گڑا کھودیا جا رہا ہے حتیٰ کہ یا رسول اللہ جدو گڑا کھود لیا اس ویلے میں اپنے ظالم ہتھاں دے نال اپنی بیٹی نو چاہ کے اپنی بیٹی نو اس گڑے دے اندر سٹ دیتا اس گڑے دے اندر سٹ کے میں اتے مٹی سٹنی شروع کر دیتی یا رسول اللہ جس ویلے میں بیٹی دے اتے مٹی سٹ رہا میری بیٹی میرے سامنے ہاتھ جوڑ دی رہی میری بیٹی میں نو کہہ دی رہی او بابا اج میری جان نو بخش دے اج میری جان نو بخش دے اگر تو اپنی گھر دے اندر میں نو ویکھنا گوارا نہیں کردا میں اج تو بعد تیرے گھر دا رستہ بھی نہیں آواں گی اج تو بعد تیرے گھر دے دروازے وچ داخل بھی نہیں ہوواں گی میں جنگلاں دے اندر پتے کھا کے گزارا کراں گی میں جنگلاں دے اندر گھاس کھا کے گزارا کر لواں گی او میرے بابا اگر مینوں انج زمین دے اندر دفن کرنا آیا مینوں کم از کم گھر دے اندر تا دسیا تاکہ میں نکل دیاں اپنی ماں دا چہرہ تا چومی آواں مینوں اتنا تے دسے ہاں کہ میں تینوں زمین وچ دفن کرن واسطے لے کے جا رہا اگر مینوں پتہ ہوندا تا کم از کم میں ماں نوں تا منہ چمائی آواں جس ویلے اللہ دا بندہ میرے پیغمبر دے سامنے سارا واقعہ سنا رہے ہیں مجلس بری صحابہ دی سارے اس بندے دی گل سن کے زاروں قطار روئی جا رہے نے تے میرے پیغمبر دیاں کمیچوں لڑیاں دی طرح سو جاری ہو رہے میرے پیغمبر جس ویلے اس جگہ تے گل پہنچیے او کہندا یا رسول اللہ جس ویلے میں بچی دے اوتے مٹی سٹ رہا میری بیٹی مینوں بابا بابا کر کے پکار دی رہی لیکن یا رسول اللہ میرے دل دے اندر ترس نہیں آیا میرے دل دے اندر نرمی نہیں آئی میرے پیغمبر نے فرمایا او ظالم انسان تو اتنا بڑا گناہ کیتا ہے تیرے اس گناہ دی وجہ نال سات آسمان بھی ہلن لگ پئے تیرے اس گناہ دی وجہ نال سات زمیناں بھی ہلن لگ پئیاں پھر میرے پیغمبر روندیاں اکھاں دے نال باقی گل اودی سن دے نے کہندا یا رسول اللہ ہن 40 دن گزر گئے میں اپنی بیٹی نو زمین دے اندر دفن کیتا ہے 40 دن گزرے نے نہ دن دے اندر سکون ہے نہ رات دے اندر سکون ہے جدوں بھی سمن لگنا جڑی اکھ لگدی ہے میری بیٹی خواب دے اندر آ جاندی ہے خواب دے اندر آ کے میرے گریبان نو پکڑ کے مینوں جھنجھوڑ کے کہندی ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ بابا دسنا مینوں کیوں
زمین دے اندر زندہ دفن کیتے یا رسول اللہ نہ دن دے اندر سکون نہ رات دے اندر سکون اللہ دے پاک پیغمبر اس بندے دیاں گلاں سن رہے نے کہندا یا رسول اللہ میرا گناہ تے تساں سن لئے ہن مینوں اے دسو میرے اس اتنے بڑے گناہ دی کوئی معافی دی صورت بھی ہے یا کوئی نہیں؟ میرے پیغمبر نے فرمایا تیرا گناہ تے بہت بڑا ہے لیکن اتنا یاد رکھ لے تیرا گناہ میرے رب دی رحمت دا مقابلہ نہیں کر سکتا۔ فرمایا اگر گناہ بخشانا چاہنے ایک کم کر، تو کافر ہیں جلدی کر میرا کلمہ پڑھ، ان الاسلام یہدم ما کان قبلہ۔ فرمایا جی میں مسلمان ہوئے گا اسلام تیرے پچھلے سارے گناہوں معاف کر دے۔